برکت پاکیزہ بزم دے آخری شناخانے مصطفیٰ نو دعوت سن پیش کرن لگا ہاں. اس تو بعد دعائے خیر ہوئے گی اور لنگر دا بڑا وسیع انتظام ہے. میرے دوستاں بھائیاں بزرگاں نے رج رج کے لنگر کھا کے جانا ہے, کیونکہ بول جڑے پیار وچ بولے نے قبول نے, ماسے بھی قبول نے تے تولے بھی قبول نے, بھاویں اجمیر دستگیر کولوں پوچھ لو آقا نو میلاد والے چھولے بھی قبول نے. جی آقا نو میلاد والے چھولے قبول ہو سکتے سو تہاڈی سبحان اللہ دی قبول ہو سکتی. ذرا اچھی بولو نا سبحان اللہ. میں بلا تمہید عرض گزار ہاں, بلکہ میں سناخان مصطفیٰ نو دعوت پیش کرنا ہے. انج عرض کراں گا کہ ایدی زندگی نو خوش بختی دا ایک سین نہ آنکھاں تے کی آنکھاں, ایدے حق وچ ڈھیر دعائیں کر کے آمین نہ آنکھاں تے کی آنکھاں. نوید میں اینو نعتاں دا شوقین نہ آنکھاں تے کی آنکھاں, حافظ بابر صابری نو اس محفل دی تسکین نہ آنکھاں تے کی آنکھاں, حافظ بابر صابری نو اس محفل دی تسکین نہ آنکھاں تے کی آنکھاں. میرا تمہید دا تے شکر پیش کر رہا ہاں جناب محترم حافظ بابر صابری صاحب. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوث.